پہچان ہے حسین، اہل ایمان دی پہچان ہے حسین۔ میں ویکھنا چاہنا شیر دے چوتھے مصرے تے حسینی کیڑا ہے، اصلی تے نسلی جڑا محبت نہ اپنے پیر دی عظمت نو سلام کرتا ہے، وہ اہل ایمان دی پہچان ہے حسین، اور نبوی گھرانے دا پیغام ہے حسین۔ نانا نبی ہووے بابا علی ہووے، نانا نبی ہووے بابا علی ہووے، اور دلاں دا یوں حکمران ہے حسین۔ اہل ایمان دی پہچان ہے حسین، وہ نبوی گھرانے دا پیغام ہے حسین۔ 28 چکر حسین کون ہے، اور جس دے لبانو بوسے دے دے آقا، اور جس دے لبانو بوسے دے دے آقا، وہ پیارے دے نال خوب کرے دے آقا، اوگے امام سونا علی مقام سونا، وہ وقت دا اونچا آسمان ہے حسین۔ اہل ایمان دی پہچان ہے حسین، وہ نبوی اور شیر ہے۔